السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ نواں سکیرا دی ایگزام ہے جی۔ افضال داؤد بھائی نیں ترینتو توں، ایہناں اک غلطی نال اپنی تھیوری پاس کر لئی ہے جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ تے نویں سٹوڈنٹ واسطے کہ ایس چینل دے اتے پورا کورس اپلوڈ ہے، کچھ وی وچوں مس نہیں۔ اک پیج ہوندا ہے نا، اوہ وی وچوں مس نہیں، پورے دا پورا کورس اپلوڈ ہے۔ تسی اپنی تیاری ایتھوں بالکل فری کر سکدے ہو۔ ایپلیکیشن ویب 3 تے گوگل توں ڈاؤن لوڈ وی ہو جائے گی، اینڈرائیڈ وچ ڈاؤن لوڈ ہو جائے گی۔ اگر آئی فون ہے تے تسی آن لائن وی پڑھ سکدے ہو، ٹھیک ہے۔ تے بیسٹ طریقہ ایہہ ہی ہے، آرگومنٹ ہی کرو، جتنے جتنے ہو سکدے نیں آرگومنٹ ہی زیادہ کریا کرو، سکیدے گھٹ کریا کرو۔ جیہڑے چیپٹر چوں غلطیاں زیادہ ہو رہیاں نیں، اوہناں دے آرگومنٹ ہی کیتے۔ تے جیہڑے نویں سٹوڈنٹ نیں، اوہناں واسطے کہ پہلے 10-15 دن مشکل ہوندا ہے، بہت مشکل ہوندا ہے، کچھ سمجھ نہیں آندی، ٹھیک ہے۔ لیکن ایہہ وے کہ تسی پڑھدے رہو، جدوں تہاڈا پہلا چیپٹر کلیئر ہو گیا، تہانوں اپنے آپ سمجھ آنی شروع ہو جائے گی۔ تے دوسرا، جدوں شروع کردے ہو، پڑھنا شروع کردے ہو، ایہہ نہیں وی تسی پہلے چیپٹر وچوں زیرو غلطی اگے کر کے جانا ہے۔ تسی صرف اک واری اوہنوں پڑھو، پڑھو گے تے اپنے آپ جیہڑیاں چیزاں نیں اوہ تہاڈے دماغ وچ بہہ جان گیاں۔ اگوں فیر تہانوں آہستہ آہستہ آسانی ہوندی جائے گی۔ اک وار تساں کورس پورا کیتا، دوسری واری تہانوں اپنے آپ سارا کچھ کلیئر ہوندا جائے گا۔ ٹھیک ہے جی، چلو جی، ٹائم نہیں ضائع کردے۔ پہلا سوال، La distanza di sicurezza fasti فاصلہ deve essere mantenuta، کہندا ہے رکھنا ہے، per evitare il tamponamento، ٹکر توں بچنے واسطے۔ ویکھ لو جی، اس واسطے رکھی دا ہے۔ دوسرا سوال جی، تصویر تساں ویکھ لئی اے، پہلاں R، فیر A تے فیر C جائے گی۔ Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio rappresentato in figura، یا چوک تصویر دکھایا گیا ہے، i veicoli transitano nel seguente ordine، گڈیاں ایس آرڈر نال جان دیاں، R A C۔ ویکھ لو جی، ایس طرح جان دیاں۔ تیسرا سوال جی، سوال پڑھنے توں پہلاں دس دیواں کہ جیہڑیاں وڈیاں گڈیاں ہوندیاں نیں، جس طرح ٹرک ہو گیا، بس ہو گئی، ایہہ چھوٹیاں گڈیاں واسطے زیادہ خطرہ ہوندیاں نیں۔ کیوں؟ ایہناں دا وزن زیادہ ہوندا ہے، باڈی وڈی ہوندی ہے۔ Un'autovettura ہے گڈی، dotata di notevole massa، جیہدا notevole massa مطلب وزن کافی زیادہ ہے، costituisce، ایہہ بناوے دی، nella circolazione una garanzia di sicurezza۔ کہندا ہے garanzia di sicurezza مطلب حفاظت سرکشا دی گارنٹی ہے، anche per gli altri veicoli، دوسریاں گڈیاں واسطے وی، di dimensioni e di massa، جنہاں the size تے وزن inferiori، گھٹ ہے، تھوڑا وے۔ کہندا اوہناں واسطے وی ایہہ حفاظت سرکشا دی گارنٹی ہے۔ Falso جی، ایہہ خطرہ بناندی ہے۔ ٹھیک ہے جی۔ چوتھا، su strade coperte di neve، کہندا اوہناں سڑکاں اتے جیہڑیاں برف دے نال کور نیں، frenare a fondo، کہ تسی فل بریک لاوو۔ In caso di sbandamento del veicolo، جدوں گڈی sbandamento ہووے، ڈول جائے، سلپ ہو جائے۔ Falso۔ جدوں سڑک اتے برف ہے، زور نال بریک نہیں لانی، کیوں گڈی سلپ ہو جائے گی، کنٹرول which نہیں رہن لگی۔ 5 نمبر جی، per demolire o rottamare un veicolo، کہندا گڈی سٹنے واسطے، تباہ کرنے واسطے، lo si deve consegnare esclusivamente، کہندا صرف ایہنوں بھیج دیو، al concessionario، جیہڑا شو روم ہوندا ہے، della casa costruttrice دا۔ Falso جی۔ Casa costruttrice کی ہے؟ جیہڑے گڈی بناندے نیں، جس طرح BMW والے نیں، جیہڑی BMW گڈی ہے، اوہدا casa costruttrice جیہڑا BMW company ہووے۔ کہندا تساں گڈی سٹنی ہے تے اوہناں دے شو روم تے بھیج دیو۔ Falso جی۔ 6 نمبر جی، نشان تساں ویکھ لیا، بالکل ہی آسان ہے۔ Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا، la presenza di veicoli a trazione animale۔ کہندا اوہ گڈیاں موجود نیں جنہاں trazione animale، جنہاں نوں جانور کھچدا ہے۔ Falso جی۔ 7 نمبر، ایہہ وی نشان بالکل آسان ہے، senso vietato ہے۔ Il segnale raffigurato vieta، نشان منع کردا ہے، la sosta، parking لانے توں، sosta لانے توں، ma non la fermata، لیکن فیر کہندا ہے fermata منع نہیں کردا۔ Falso جی، اس نشان دا مطلب ہی نہیں، sosta fermata نال ایہدا کوئی تعلق نہیں۔ 8 نمبر جی، نشان تساں ویکھ لیا، سٹاپ دا ہے۔ La striscia trasversale continua in figura، کہندا جی striscia trasversale continua، جیہڑی رکنے والی لائن ہے کنٹینیو، جیہڑی سٹاپ دے اگے وے بالکل متھے تے، اوہدی گل کر رہیا۔ Indica، کہندا دس رہی ہے، il punto، اوہ پوائنٹ، اوہ جگہ، dove occorre arrestarsi، جتھے اساں لازمی رکنا ہے۔ ویکھ لو جی، سٹاپ لکھیا تے ایہدا مطلب ایتھے رکنا ہی رکنا ہوندا ہے۔ 9 نمبر جی، پنیلیاں تساں ویکھ لیاں نیں، fine والیاں pannello نیں، ڈائریکشن نال ایہناں دا کوئی تعلق نہیں۔ Il pannello integrativo raffigurato A، کہندا جیہڑی A pannello ہے، indica، دس رہی ہے، unica direzione consentita، بئی اکو ہی ایہہ ڈائریکشن ہے جیہدی اجازت ہے۔ Falso جی، ایہدا ڈائریکشن نال کوئی تعلق نہیں۔ 10 number, quando in un centro abitato، کہندا جدوں آبادی دے وچ، شہر دے وچ، پنڈ دے وچ، il conducente di un veicolo، گڈی the driver, si imbatte in un corteo، اک جلوس دے وچ پھس گیا، مطلب جس طرح بندے اکٹھے ہوئے نیں، شوپر ہوئی ہے، ہڑتال ہوئی ہے، کہندا اوہدے وچ پھس گیا۔ Deve retrocedere rapidamente، کہندا اے جلدی دے نال اوہ retrocedere کرے، مطلب گڈی ریورس کرے۔ Fino al primo incrocio، پہلے چوک تک۔ فالسو جی، گڈی ریورس نہیں کرنی، نہ you turn کرنا اے، سائیڈ تے ہو کے رک جانا اے۔ جدوں رش مک جاوے، اودوں تسی گزر جاؤ۔ 11 نمبر جی، Durante la sosta، کہندا سوستا دے دوران il conducente، driver جیہڑا اے، مطلب جدوں گڈی ڈرائیور پارکنگ لائی اے، deve impedire، کہندا اوہ روکے، uso del veicolo، گڈی استعمال ہونے توں، senza il suo consenso، اوہدی اجازت توں بنا۔ Vero، جدوں گڈی تساں پارکنگ لائی اے، تہاڈی اجازت توں بنا گڈی استعمال نہیں ہونی چاہیدی۔ 12 نمبر جی، I guanti ad uso motociclistico، کہندا اوہ گلوز جیہڑے موٹر سائیکل والے استعمال کردے نیں، non sono idonei alla guida di ciclomotori، کہندا اوہ موٹریناں واسطے نہیں صحیح ہوندے، a due ruote، جیہڑی دو ٹائراں والی۔ فالسو جی، گلوز بھاویں موٹر سائیکل والے ہون، بھاویں موٹریناں والے ہون، سیم ہی اے۔ 13 number, Se un ferito della strada، کہندا اگر سڑک اتے زخمی اے، si è ustionato، ustionato ہو گیا، مطلب اوہ جل گیا، جس طرح کپڑیاں نوں اگ لگ جاندی اے، کہندا ustionato ہو گیا اے، bisogna sempre togliere le parti dei vestiti، کہندا تسی ہمیشہ togliere کرنا اے، اتارنے نیں، لاہنے نیں، parti dei vestiti، جیہڑے کپڑیاں دا حصہ، che sono rimaste attaccate alla pelle، جیہڑا کپڑے چپک گئے نیں سڑنے دے نال، جسم دے نال چپک گئے نیں، کہندا تساں اوہ لازمی togliere کرنے۔ فالسو جی، اگر سڑک دے اتے کوئی ایسا بندہ اے جنہوں اللہ نہ کرے اگ لگی اور اوہدے کپڑے جیہڑے vestiti نیں اوہ جسم نال چمڑ گئے نیں، اوہ اساں نہیں لاہنے، صرف اساں اگ بجھانی اے۔ ٹھیک اے، اساں اوہ togliere نہیں کرنے کیونکہ اوہ ڈاکٹر دا کم اے۔ 14 نمبر جی، L'autovettura، گڈی، non può avere più di nove posti۔ کہندا autovettura جیہڑا اے، non può avere، ایہدیاں نہیں ہو سکدیاں، più di nove posti، نو توں زیادہ سیٹاں نہیں ہو سکدیاں، compreso il conducente، driver نوں شامل کر کے۔ Vero جی، autovettura جیہڑا اے، اوہدیاں میکسیمم بہنے والیاں سیٹاں نو ہو سکدیاں نیں۔ تے ایہدے وچ، ایہناں نو سیٹاں دے وچ ڈرائیور دی سیٹ وی شامل اے۔ ٹھیک اے۔ 15 نمبر جی، نشان تساں ویکھ لیا اے کہ جیہڑا رستہ صرف پیدل واسطے سی، اوہ رستہ ختم ہو گیا۔ چلنے توں منع نہیں کردا، صرف دس رہیا اے کہ رستہ ختم ہویا اے پیدل دا۔ Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا اے، la fine di un'area، کہندا اوہ ایریا ختم ہو گیا، vietata ai pedoni، جیہڑا پیدل واسطے منع سی۔ فالسو جی، پیدل واسطے منع نہیں سی، ایہہ ہے ہی پیدل دا سی۔ ٹھیک اے، انہاں vero کیتا اے، ایہہ اک غلطی انہاں دی ہوئی اے، لیکن سوال فالسو اے۔ 16 نمبر جی۔ اچھا، ایہہ نشان تساں ویکھ لیا، دا کی مطلب اے؟ سامنے توں اور بیک توں آن والیاں گڈیاں نوں روک رہیا۔ Quando il vigile si dispone، جدوں کہندا اے وجلی والا، dispone con le braccia aperte، جدوں اوہنے بازو کھولے نیں، verso la nostra direzione، ساڈی ڈائریکشن دی طرف، come in figura، جیکن تصویر دے وچ، non si può svoltare a sinistra، کہندا کھبے نہیں مڑ سکدے۔ Vero، نہیں مڑ سکدے، کیونکہ نہ کھبے مڑ سکدے، نہ سدھے جا سکنے آں۔ 17۔ اچھا، اک چیز پہلاں سمجھا دیاں، 17 نمبر سوال پڑھنے توں پہلاں، کہ جیہڑیاں گڈیاں سڑک دی سائیڈ تے پارکنگ لگیاں ہوندیاں نیں اور اگر انہاں دے وچ کوئی بندہ موجود ہووے تے اوہ زیادہ خطرناک ہو سکدا اے۔ کس طرح؟ کہ ہو سکدا اے کہ ساڈی گڈی نزدیک آوے اور اوہ بندہ اترنے واسطے دروازہ کھول دیوے، تے ایہہ چیز خطرناک ہو سکدی اے۔ Passare molto vicino، کہندا اے زیادہ نزدیک دی گزرنا، ad un'auto parcheggiata، اس گڈی دی جیہڑی پارکنگ لگی اے، a bordo della quale si trovano ancora persone، جیہدے bordo نیں، وچ نیں، trovano ancora persone، مطلب بندے ہلے اوہدے وچ نیں، non rappresenta un grave pericolo، کہندا اے کوئی grave pericolo نہیں بندا، مطلب کوئی سیریس زیادہ خطرہ نہیں بندا۔ Se avviene a bassa velocità، اگر تسی تھوڑی سپیڈ تے bassa velocità تے آندے ہو پئے تے۔ فالسو جی، خطرہ ہی اے۔ 18 نمبر دی تصویر تساں ویکھ لئی اے۔ اگر اس طرح دا carreggiata ہووے، اوتھے تن کرسیے ہون اک طرف جان واسطے، نارمل چلنے واسطے صرف سجا کرسیا ہوندا اے۔ سینٹر والا وی اوورٹیک والا کرسیا گنیا جاندا اے تے کھبا جیہڑا وے C ہو گیا، ایہہ وی اوورٹیک والا کرسیا گنیا جائے گا۔ Su una strada a tre corsie، کہندا سڑک تے تن کرسیے نیں، a doppio senso circolazione، تے doppio senso سڑک اے۔ ٹھیک اے، اچھا جی، اس تصویر نوں doppio senso کہہ رہیا۔ ٹھیک اے، اگر اس طرح وی ہووے تے سینٹر والا کرسیا صرف اوورٹیک واسطے استعمال ہووے دا، اگر اس طرح دا carreggiata آ جائے تے۔ ٹھیک اے، کہندا doppio senso di marcia اے، in figura، تصویر وچ اے، si deve impegnare quella centrale، کہندا سینٹر والے نوں استعمال کرنا اے، اوہنوں بزی کرنا اے، solo per il sorpasso، صرف اوورٹیک واسطے۔ Vero، اپنی سائیڈ تے نارمل سجے کرسی رہ کے چلنا اے تے سجے کرسی نوں صرف تسی اوورٹیک واسطے استعمال کرو گے۔ 19 نمبر، durante la marcia sulle autostrade، کہندا اے آوتوسترادے دے اُتے چلدیاں ہویاں، اے strade extraurbane principali دے اُتے چلدیاں ہویاں، è obbligatorio، لازمی اے، ضروری اے، uso dei proiettori anabbaglianti، آنابباglianti لائٹاں دا استعمال، anche di giorno، دن نوں۔ Vero جی، آنابباglianti لائٹاں جیہڑی وی سڑک ہووے، جتھے وی ہووے، دن ہووے، رات ہووے، تے ایہناں دا استعمال لازمی اے۔ 20 نمبر جی، la patente di categoria A، کہندا اے کیٹیگری دا لائسنس، abilita a guidare i motocicli، کہندا اوہ موٹر سائیکل چلانے دے وی قابل اے، di cilindrata superiore a 50 centimetri cubici، جیہڑا 50 سی سی توں وڈا ہووے، سپیریورے ہووے، anche se sviluppano، بھاویں اوہ بناندا ہووے، una velocità superiore a 45، بھاویں کہندا اوہ سپیڈ 45 توں زیادہ بناندا ہووے۔ Vero۔ 21 نمبر سوال جی، la responsabilità per danni، کہندا اوس نقصان دا ذمہ، connessi alla circolazione dei veicoli، جیہدا تعلق گڈی دے چلنے نال اے، è a carico solo del conducente، کہندا ایہدے وچ صرف ڈرائیور شامل ہووے گا، del veicolo، گڈی دا، se ci sono stati danni alle cose، اگر نقصان کوزے نوں ہویا، چیزاں نوں ہویا، تے مثلاً گڈی نوں ہویا۔ تے فالسو جی۔ اس طرح ڈرائیور نوں وی ہوندا اے اور مالک نوں وی ہوندا اے۔ 22 نمبر، ایہہ نشان تساں ویکھ لیا، جدوں ایہہ نشان آ جائے، ایہدا مطلب وی اگے جیہڑا چوک آوندا پیا اس نشان توں، اوتھے regola generale لاگو ہووے گا۔ Regola generale کی اے کہ جیہڑا سجی سائیڈ تے ہووے گا، اوہدی پہل ہووے گی۔ Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا، un incrocio، اک چوک اے، in cui vale la regola generale، کہندا ایتھے regola generale لاگو ہووے گا، di dare la precedenza a destra، وی سجے نوں پہل دینی اے۔ Vero جی، regola generale ایہہ ای اے کہ سجے دی پہل ہوندی اے۔ 23 نمبر جی، نشان آ گیا موڑ دا۔ Il delineatore raffigurato، ایہہ ڈیلینیاتورے دکھایا گیا، invita il conducente، کہندا ڈرائیور نوں انوائٹ کردا اے، a fare attenzione، وی دھیان کرنا جے، nel percorrere una curva، موڑ تے چلدیاں ہویاں۔ Vero۔ 24 نمبر، sulla distanza di sicurezza، کہندا حفاظتی فاصلے دے اُتے، influisce، اثر پوے دا، فرق پوے دا، la concentrazione del conducente، driver دے دھیان کرنے دا۔ Vero جی، اس چیز دا فرق پیندا اے۔ اگر اک ڈرائیور دھیان نال چلاندا اے گڈی، تے جتنا تہاڈی سپیڈ دے حساب نال ڈسٹینس بندا، اوہ رکھو۔ اگر اک ڈرائیور لاپرواہی نال چلاندا اے، گڈی چلاندے ہوئے کدی سجے ویکھ، کدی کھبے ویکھ، کدی جیہڑے وچ بندے بیٹھے نیں اوہناں نال گلاں کر، اوہنوں چاہیدا کہ distanza di sicurezza ودھا لوے۔ اچھا جی، 25 نمبر، la manovra di sorpasso، کہندا جیہڑا اوورٹیک si effettua، کرنا اے، anche se lo spazio visibile risulta insufficiente، بھاویں کہندا جیہڑی جگہ تہانوں نظر آ رہی اے اوہ تھوڑی اے، insufficiente، فیر وی اوورٹیک کر لینا اے، per completarla in sicurezza، پوری حفاظت سرکشا چ ایہنوں پورا کرنے واسطے۔ فالسو جی۔ مطلب بھئی جیہڑی جگہ تہانوں نظر پئی آندی اے، مثلاً اگے موڑ اے تے سانوں نظر آ رہیا بھئی اوورٹیک واسطے جگہ تھوڑی اے، تے فیر اساں اوورٹیک نہیں کرنا۔ ایہہ کہندا کر لینا اے۔ فالسو جی۔ 26 نمبر جی، il simbolo raffigurato indica، کہندا نشان دس رہیا اے، un dispositivo، اک ڈسپوزیتیوو اے، مطلب اک ڈیوائس، اک چیز اے، che si accende automaticamente، جیہڑی آٹومیٹک آن ہو جاندی اے، ad ogni incidente، ہر ایکسیڈنٹ تے۔ فالسو جی۔ 27 نمبر، non è obbligatorio soccorrere، کہندا لازمی نہیں، ضروری نہیں، soccorrere، مدد کرنا، un ferito della strada، جیہڑا سڑک تے کوئی زخمی اے، کہندا اوہدی مدد کرنا لازمی نہیں، per non mettere a repentaglio، تاکہ تسی خطرے وچ نہ پاؤ، la propria sicurezza، اپنی حفاظت سرکشا نوں۔ فالسو جی۔ 28 نمبر، la trasparenza e la pulizia dei vetri، کہندے جیہڑی شیشیاں دی صفائی ہوندی اے، dei finestrini del veicolo، جیہڑی گڈی دے کھڑکی باری دے شیشیاں دی، کہندا جیہڑی صفائی ہوندی اے، garantiscono، ایہہ گارنٹی دیندی اے، una migliore visibilità esterna، وی باہروں صحیح اچھا نظر آوندا اے۔ ویرو جی، اگر شیشے صحیح صاف نیں تے باہروں تہانوں صحیح نظر آوے گا۔ 29 نمبر جی، dare precedenza والا نشان آ گیا تے اس توں پہلاں dare precedenza دا پروویزو ہو سکدا اے۔ Dare precedenza دا کی پروویزو ہوندا اے؟ Preavviso di dare precedenza۔ ٹھیک اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، può essere preceduto، کہندا اس توں پہلاں ہو سکدا اے، preceduto ہو سکدا اے، dal preavviso di fermarsi e dare precedenza۔ کہندا preavviso di fermarsi e dare precedenza والا ہو سکدا اے۔ فالسو جی، fermarsi e dare precedenza ایہہ سٹاپ دے نشان نوں آکھدے نیں۔ ٹھیک اے جی، فالسو۔ 30 نمبر جی، سٹیلویو ویکھ لوو، روسو اے، مطلب تسی سٹیلویو نہیں جا سکدے۔ ٹھیک اے جی۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا اے کہ il passo dello Stelvio، اوہ جیہڑا passo dello Stelvio اے، non è raggiungibile۔ Non è raggiungibile مطلب تسی اوتھے نہیں پہنچ سکدے۔ Vero جی، نہیں پہنچ سکدے، کیونکہ انہاں دسیا ہے تصویر وچ، ہن ایس تصویر صحیح نظر نہیں آ رہیا کیونکہ تصویر چھوٹی ہے، اتے انہاں لکھیا chiuso۔ ٹھیک ہے، لو جی، باقی جیہڑے سٹوڈنٹ پاس ہو گئے نیں اور انہاں کول اپنا PDF موجود ہے، اوہ میرے واٹس ایپ نمبر تے سینڈ کر دیا کرو۔